پھدے ہوئے ہن بڑے، پہلا وعدہ ہی تے اللہ دے بندے ہک دو دن ہوندے تے لیٹ سیٹ ہو ویندی ہے۔ توں تاں تنگ کیتا، رات ستے پئے فون، جاگدے پئے فون، بیٹھا فون۔ واہ بھائی واہ۔ اپڑا لینا یار، تیری مہربانی۔ ہاں۔ السلام علیکم بھائی جان۔ او آؤ جی، آؤ جی، بہو جناب، بہو۔ کدے؟ کی حال ہے؟ ٹھیک ٹھاک، بہو۔ طبیعت صحت کی سنائیں؟ میں آہنا سارے سیٹ ہے۔ ہاں، شکر ہے اللہ دا۔ ہم نے نا وہ مکان بنایا ہے نا، اس کے نیچے نا وہ لگانے ہیں، وہ کیا؟ ہاں، مضبوطی کے لیے ہم نے لگوانے ہیں۔ اچھا، ہک تاں میری گل سنو نا، تینوں اردو چنگی نہیں لگدی۔ ہک گل میرے نال کر، میرے حساب دی، لوکل تے پنجابی گل۔ نہیں، میں کراچی کا رہنے والا ہوں، میرا چھوٹا بھائی ہے نا، وہ سب سمجھا دے گا۔ کراچی رہندا ہے؟ اساں لینیاں نا، نواں مکان پایا ہے۔ ہاں۔ اساں لینیاں کڑیاں۔ اچھا۔ تے چھتیر۔ اچھا۔ تے پتلاں لینیاں نے۔ اللہ دے بندیو، تے جاؤ کدوں لین، کدوں جاؤ؟ اس ٹال والے کول جاؤ، اسے اتھوں آ کے لے آونے آں۔ تے بھائی صاحب، اگر تہاڈا اتھائیں مسئلہ حل ہو جاوے۔ جی، جی۔ اچھا درخت تہانوں وکھا دیواں تے پیسے مناسب ہون۔ جی، جی۔ تے تسی لے لیسو؟ جی، بالکل۔ ہاں؟ پیسے کی کمی نہیں ہے ہمارے سے۔ اچھا۔ وہ جو میرا بھائی کہے گا نا، ہاں۔ اس کو لکڑ تمہاری پسند آ جائے گی، ہاں۔ تو پھر ہم لے لیں گے۔ لکڑ جیہڑی ہے نا، سیہو لکڑ ہوسی۔ اچھی ہو نا؟ ہاں۔ چنگی سدھی لکڑ ہووے۔ میں نا سدھی ہوسی، تے ایہو جہی لکڑ تساں زندگی چ اگے کدی نہ ویکھیو۔ ہاں۔ اوہدے چھتیر بناؤ، ہیاں بناؤ، پھیرو بناؤ، ہاں۔ کڑیاں بناؤ، ایہہ تہاڈی اپنی مرضی ہے۔ Don't worry, don't worry, don't worry. باؤ۔ یس۔ او ہک اپنی منجی ٹٹی پئی ہے، چلو او نہیں ہک ادھا سر پیا بھائی۔ کوئی مسئلہ نہیں، جو کرتے ہو تم کرو، پیسے میں دیتا ہوں۔ ہاں، بوٹے جیہڑے نا ہن کٹھے، تہاڈے نال سودا مکاونا کٹھے بوٹیاں دا۔ تے چنگا مال، ستھرا، موٹے موٹے لڑے، جناب، موٹی لکڑی۔ او تے جناب اگے تہاڈے نصیب۔ یہ کیا کہتا ہے؟ او آہندا پیا ہے بھائی 50 سال اپنے کولوں کوٹھے ہلنے ہی کوئی نہیں، چھتیر جائے۔ کر لو۔ تے ایہہ گل سنو نا، اک منٹ بہو نا۔ جی، جی۔ تہاڈے بالاں کولوں وی او جتھے تساں چھت تے رکھ لینے، او ہلنے نہیں، مڑ تساں مر جاونا، لکڑ نہیں گلنی، نہ اونوں گھن لگے، نہ اونوں سیہو لگے، نہ او گلن۔ جناب، ایں ستھری شے۔ آؤ تہانوں میں درخت وکھائنا، کٹھیاں درختاں دا سودا ہونا نہیں۔ او بھائی سندا پیا؟ جی ہاں، سندا پیا۔ ہاں؟ ہاں۔ بعد وچ میرے نال رولا نہیں گھتنا، بعد آ کے تساں پٹ لینا۔ اٹھیو۔ چلو۔ ویکھ لو، آ ویکھ لو، جی تہانوں دسیا ای، موٹے موٹے اگوں کے ویکھ لو۔ او بھاؤا۔ مضبوط تو ہوں گے نا؟ میں نا ہلدے ہی کدائیں۔ ایدھر سن۔ آ ساڈے نال رجوا آیا ہے۔ ہاں جی، ہاں جی۔ او جی اساں پل بنائیے، اتے رکھ کے نا، اتوں ساڈے موٹر سائیکل، ٹریکٹر بھاویں بھاویں ٹپ ویندے۔ ایڈی مضبوط لکڑ، واہ بھائی واہ، واہ۔ یس، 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 یس۔ چکیا ہی نہ، چکیا ہی نہ، لے لویے۔ Don't worry, don't worry, don't worry. ہاں۔ او پیسے دے دوں میں؟ آ پیسے جناب، ایہہ ویکھو نا، ساریاں دے کٹھے نے پیسے۔ کتنے پیسے ہیں؟ ایہہ جناب، ایہہ درخت گنن دی لوڑ کائے نہیں۔ ہاں جی۔ ایہہ سارے درختاں دے جناب روپیہ جناب 70,000 نے۔ کیا کہہ رہا ہے؟ او آہندا پیا 70,000 روپے۔ او یار، انگلش میں بتاؤ مجھے۔ 70,000، 70,000۔ No problem, no problem, no problem. Oh, I see. Don't worry, don't worry, don't worry. او چھوڑ پراں، اتھوں آپاں گن کے ہی آئے آں نا۔ ٹھیک ہے، ٹھیک۔ پکڑو، 70,000 روپے۔ ٹھیک ہے۔ 78۔ ایہہ پٹ ہنے لوے ہے کہ میرے ہک ہور بندے نال سودا ہوندا ودا، بعد رولا نہ بنے۔ تے مضبوط لکڑ دے، بھاویں گاڈر بناؤ، بھاویں چھت تے رکھو، بھاویں ہیاں بنواؤ، بھاویں سیرو بنواؤ۔ او آکھ رہیا ہے بھائی اینوں، اے جیہڑا ہے نا، ہاں، ہاں۔ اے بن ویسی چھتیر۔ او جیہڑی موٹی اے وچ رکھیندی کش ہوندی اے موٹی۔ گاڈر، گاڈر۔ گاڈر۔ ہاں۔ اے بن سی گاڈر۔ اے بن ویسن دوئے بالے۔ اے ہن ہک دوئے دے گھر دے حالات اگاں آواز بنا رہیا ہے۔ انہاں نوں پٹن والی گل کرو، کیونکہ میری ہور بندے نال گل ہوندی، او نہ ہووے، ہن میرا ادھر رولا بنا۔ میں ہن ویندا پیا۔ اے ہن تہاڈا سامان ہے، تساں جانو تہاڈا۔ Okay, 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 okay. چا لینے۔ ہنے ڈال لئی۔ لکڑ مضبوط نے، بھاویں پل تے بناؤ۔ Okay, okay, okay. چلو، ایتھے گھر ہی موڑا، چل آپاں گھروں چا لیاویے۔ چلو، ٹھیک ہے۔ ہاں۔ آ جاؤ۔ بھاؤا، آپاں اوہناں نوں لیا لٹ، ٹھیک ہے نا؟ ویکھ شتیر بندے تے۔ ہیلو۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ بھائی اشرف، اس طرح کرو، پانچ چھ آدمی بھیج دو۔ ہاں، ہم نے نا وہ جو لکڑی ہے نا، وہ کٹوانی ہے، جلدی بھیج دو۔ ہاں جی۔ جی، آپ کو؟ کیا کرنے لگے تھے؟ ہم لکڑی خریدی ہے ہم نے۔ لکڑی تو نہیں ہے یہ۔ او کمبل بھلا، ایہہ لکڑ نہیں۔ اوئے، لکڑ کتھے آ گئی؟ ایہہ تے ایہہ کی شے ہے؟ سارے لکڑ، کیلا ہے۔ ایہہ کی شے ہے؟ او کیلا ہے۔ تے ہور کی شے ہے؟ شتیر بندے نے۔ لگی ہوئی ہے کیلے دے منہ والا۔ کیلے لہہ گئے نے، کچی لکڑ ایدے وے۔ ایہہ سارے لاہندے نے۔ ایدے وے۔ ایدے وے۔ یار، ہمارا دماغ نہ خراب کرو، آپ لوگ جاؤ۔ جاؤ۔ سمجھ آئی؟ لیبر آ رہی ہے بھائی۔ لیبر آ جائے گی۔ بندے ہی نہیں ہیں یار، ویکھ تاں سہی نپ کے نوں بندے ہے دا۔ یار، اتنی مضبوط لکڑی۔ کیسے مضبوط ہے؟ دکھا، یہ دیکھ کیسے۔ کتھے مضبوط ہے، اینوں رکھ۔ ہاں؟ یہ کیا ہے؟ مضبوط ہے۔ او!